لیڈویز بکیم دیئے ہاں میں دل عید تو شروع کر دیئے کہ کل عید الفطر دا چن چڑھنا او دے راہ تو دید ہٹائی کوئی نہیں کہ کل عید الفطر دا چن چڑھنا او دے راہ تو دید ہٹائی کوئی نہیں او دا وعدہ ہا بس آمن دا او دی زین تو گل مول بھلائی کوئی نہیں تے کی ہوندا اے کہ ساری رات راجہ صاحب کہ ساری رات جناب دی یاد دے وچ آنکھ لازا وی میں لائی کوئی نہیں او مینوں انج پیا لگدا اے میر امام جی میں عید تا بالکل لائی کوئی نہیں مہربانی میرا اپنی باز کہ اگو پتا ہے نا مڑکے کے ہو سے دعا جواز تو ہے گو او آندا ہے راونی باز آندا ہے پئی او آندا ہے پابندیاں ہن ملاقاتاں مہربانی ہائے آندا ہے کہ پابندیاں ہن ملاقاتاں تے سائیں پابندیاں ہن ملاقاتاں دیاں میں بھی عید تا کیتی کوئی نہیں او اتنا سارا ملک پڑھن دعوتیا میں مناک تو نیتی کوئی نہیں کی ہوندا اے اسے فکر وچ میں تا امیر امام اکائش ہے کھاتی پیتی کوئی نہیں میں تو علام تے ہاتھ رکھوا سکنا اے میرے وچ بدنیتی کوئی نہیں مہربانی جی کہ خیال ہے کہ سمجھنا تینوں میں چلو بھائی سننا کہ تینو اگلیاں غلطیاں معاف کرنا اگا بالکل کائے کرساں نہیں مہربانی کہ تینو اگلیاں غلطیاں معاف کرنا اگا بالکل کائے کرساں نہیں آکھے لگ کے سجون شریکاں دے ہک دوے نال لڑساں نہیں کی ہوندا ہے آندا ہک دوے دیاں انگلی پھاد کے ٹرساں تا زندگی تائیں چھڈساں نہیں کی ہوندا ہے آندا رٹھا وانگ میر امام نے بانی اے زندگی کسے بشر تو ڈرساں نہیں سائیں آخری دوڑا میں کتے جاواں پئے آج دے دور دوڑا اے جی آج دے دور تو میں دوڑا باہر ہوے نا میں نے میر امام شاہ نہ کیا ہے مار صاحب کہ آندا اے اج میرے لیے پئے کہ بندے رب دے دتی ہوئے رنگ تے رہے نہیں اوے اپے روپ وٹاویں لاگ پئے ویکھنا کیویں وٹیں دے نے کہ بندے رب دے دتی ہوئے رنگ تے رہے نہیں اپے روپ وٹانے لاگ پئے بندے ہن سونے لوشن تے اج کریما لانے لاگ پئے تے کی ہوندا اے آندا اے غیرت نو اداں تے زنگ لگ گئے اجداں تو پینٹا پاویں لگ پئے اللہ پاک دی مرضی اے میر امام چتو رات سداویں لگ پئے ماشاءاللہ تراس نام وسلام